بسم الله الرحمن الرحيم. ربنا اعطنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. ربنا اعطنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. مجا الله محبوب جو واسطو تھا محبوب جو بچن جو واسطو تھا اسا کہیں بانے سا اج نبی سید لیلا دے ملک تھا ان جی شراط مجھے رہبر کامل لگ پال بابا سید مرشد محمد عاشق علی شاہ جیلانی تھا بابا سید جن کے تجھو بچو سمجھی آیا اج خالی نہ ہو اما سچی خاتون جو واسطو تھا اج خالی نہ ہو اما سچی خاتون جو پاک تطیر جو چادر جو واسطو اسا جا ہتھ خالی نہ ورا اسا جا قرض مرض درد دور فرما محبوب جے بچن جو واسطو تے کرم فرما مجھے رہبر کامل لجپال مرشد سائیں سکھی جا شہزادہ ایں سائیں سید گل احمد شاہ جیلانی خصوصا مہربانی فرمائی سندن جی حاضری پاجے بارگاہ میں قبول فرما اسا جے مرشد کریم جے لاڈے میر ممتاز وسان صاحب تے رحمت و عطا فرما ایں اسا جے اکھن جے ٹھار مٹھڑے چیف سردار سائیں زاہد حسین چھوٹو صاحب تے رحمت و عطا فرما انہاں جے بچن تے گھر وارن تے رحمت و عطا فرما سردار غلام حیدر خان کے قبر میں اعلی مقام عطا فرما اسا جے جماعت اہل سنت جو مرد مجاہد محمد سلیم شیخ صاحب ان تے ان جے بچن تے رحمت و عطا فرما اسا جے جماعت اہل سنت جو جنرل سیکرٹری سائیں مختار احمد شیخ صاحب ان تے رحمت و عطا فرما احسان الہی صاحب تے رحمت و عطا فرما مختار احمد ایڈوکیٹ تے رحمت و عطا فرما اسا جے ڈی سی صاحب تے ایس ایس پی صاحب تے اسا جے انتظامیہ وارن تے رحمت و عطا فرما اسا سا جڑے بھی کا تکلیف ہندی ا تبھی اسا جے دلن ما مرشدن یہ سبق نو دل ما دعا نہیں کرن دیا انہن جی مرضی ا ہر تے کان تے پاجو سو تو ملندا پر مجھے رحمت کامل اج ہڑا بھلا را بہاڑا انہن کے بے رسول اللہ جی محبت میں اجا اضافہ عطا فرما اسا سبنی کے رسول اللہ جی عشق میں اضافہ عطا فرما بابا سنگ جے کے تو جو بچو سمجھی جن بھی قدم کھایا اما سچی خاتون جو واسطو تے اج خالی نہ ہوتا اسا جی عالم صبرن تے رحمت عطا فرما مولوی صاحب گل حسن سائیں مولوی صاحب شامیر علی سائیں حافظ شمس الدین مولوی صاحب امید علی مولوی صاحب فہیم امن سائیں فیض محمد سائیں بخت اللہ سائیں سعید احمد سائیں جے کے بھی عالم صبر آن دل تا جو سبنی جا نالا کھن کر پر جن جو کھیو آ یا نہ کھیو آ اما سچی خاتون جو واسطو تھے جن جو نالو کھیو آ یا نہ کھیو آ ان سبنی تے رحمت و عطا فرما دکاندارن تے رحمت ان دکاندارن جے کاروبار میں رزق میں وڈو بھاگ برکت عطا فرما بابا سائیں تو رسول اللہ جے قدمن میں اما سچی خاتون جے قدمن میں را تو سب جانے تو اللہ جا ولی حیا تو ہوندا تو رسول اللہ جے قدمن میں را جے کے بھی تو جو بچو سمجھی آیا اما سچی خاتون جو واسطے اج خالی نہ ہو اسا جا قرض مرض درد دور فرما اسا کے پاکستان کے خوشحال بنا پاکستان کے افواج تے رحمت عطا فرما پاکستان کے فوج تے رحمت عطا فرما ان کے قدم قدم تے کامیابی عطا فرما پاکستان کے دشمن کے نیست و نابود فرما پاکستان کے دشمن کے نیست و نابود فرما اسا جے علی گل صاحب تے رحمت عطا فرما اسا سبنی جا قرض مرض درد دور فرما بابا سائیں رہبر جن بھی قدم قدم کھیو انہن کے انہن دے بچن نسلن تے بھی رحمت عطا فرما جن بھی دعاں دے لائے چوا جن نہ چوا جن بھی ہتھ کھیا حسن امیر حسین جو واسطو تھے مجھے مرشد دستگیر جو واسطو تھے اج خامی نہ مو اج خامی نہ مو اسا جا قرض مرض درد دور فرما اسا جے گھرن نہ تھو اچے ڈاڈا کمزور آہے اما سچی خاتون جے پاک تطہیر جو چادر جو واسطو تھے اسا سبنی دا ہتھ تھانی نہ ورا یا رب بالمصطفی بلغ ما قاصدنا واغفر لنا ما بلا يا واسع الكرم الصلاه والسلام عليك يا سيدي يا مرشدي يا رسول الله اجمع لا اله الا الله مغرب علی استاد امید علی مرحم تو تے پڑھندا سی اتے جلوسا کے علائے جلوسا کے اتے